کوئی سائبر بیٹھیا جناب، کوئی CTD بیٹھیا، کوئی کسے محکمے بیٹھیا، کوئی جناب کسے ونگ بیٹھیا، کوئی کسے شعبہ ہے زندگی بیٹھیا، کوئی کورٹ بیٹھیا، عدالت بیٹھیا، ڈاکٹر بیٹھیا. مزہ آیا ویسے شاہ جی، ایک مزہ آیا کہ استاد صاحب فرماندے سن جلیو جڑی حضور دی ناموس دا مسئلہ نا اتھے ایک کوئی گل ہے، او امتی کہو جہ بھی ہوئے. او حضرت جناب صدیق اکبر تو لے کے علامہ خادم حسین رضوی تک تے امتی اس دوران امتی بھاویں او مسجد جاندا ہوئے یا نہ جاندا ہوئے، او حج کردا ہوئے یا نہ کردا ہوئے، او روزہ رکھدا ہوئے یا نہ رکھدا ہوئے، اپنے نبی دے معاملے بڑا غیرت مند ہے. او اسا منظر دیکھیا تو ہم دستے ہیں، او منظر دیکھیا کہ پچھلے دن کراچی دے ایک اسپتال دے اندر ایک چوڑی نے پھر بکواس کی تھی حضور دے بارے تے میں او اپنی مائیاں انہاں مائیاں تو ساریاں اس تو قربان جنہاں دے سراں تے دوپٹے نہیں سن ظاہرن، لیکن وہ انج ود کے چنڈا دے منہ تے مار رہی سن. انہاں نوں کسے نے کیا نوکری، انہاں کیا بافدائے مصطفیٰ نوکری بھی قربان ہے، حضور دے نا تے نوکری بھی قربان ہے. اسی یہ دسنا چاہتے ہیں قیامت تک مسلمان جس حالت بھی ہوئے وہ ایس حالت کھڑا ہوئے یا بھائی طرح پینٹ شرٹ پائی ہوئے یا جناب انہیں سنت رسول رکھی ہوئے یا نہ رکھی ہوئے، اس دا سٹرانس وہی ہے جڑا ممتاز قادری دا ناموس رسالت اسے سٹرانس ہے. میں انہاں مائیاں دا جدو جذبہ دیکھ رہا سی نا جناب، وہ نرساں سن، انہاں نرساں تو ساڑیاں ماما بھی قربان، ساڑیاں بہناں بھی قربان، ساڑیاں عزتاں بھی قربان. جدو وج کے پٹھے ہاتھ نہ ہوندے منہ تے چنڈ ماری سن تے میرے لو کنڈے ہن بھی کھڑے ہو گئے. میں کیا اے گل ہے، یہ فاقہ کش موت سے ڈرتا نہیں ذرا، روح محمد اس کے بدن سے نکال دو اور قیامت تک کفر جتنی مرضی کوشش کر لوے حضور دی محبت مسلمانوں دے دلاں چوں کڈ نہیں سکتا. اگر کوئی کڈن دی کوشش کرے گا تو اللہ تعالیٰ غازی علم الدین شہید بھیج دے گا، اللہ تعالیٰ ممتاز حسین قادری بھیج دے گا، اللہ تعالیٰ اعلیٰ حضرت فاضل بریلوی بھیج دے گا. اور جدو ہر طرف طوفان سیکولرزم اور جناب فیمنزم اور سوشلزم ہر طرح دے الہاد دے طوفان چلن گے تے اللہ تعالیٰ خادم حسین رضوی بھیج دے گا. انہاں مائیاں دا ہاتھ اور انہاں دا جذبہ دس رہے سی بھی قیامت تک مسلمانوں دا گستاخ رسول دے بارے ایک کوئی فتویٰ کہ من سب نبی جن، من سب نبی جن